بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم بسم اللہ الرحمن الرحیم قل ھو احد اللہ الصمد لم یلد ولم یولد بسم اللہ الرحمن الرحیم قل ھو احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد صلی علی محمد و آل محمد صلوات پڑھو بآواز بلند اللہم صلی علی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری مل کے نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت صلوات سارے بآواز بلند پڑھو اللہم صلی علی میرے وطن والے کوئی لمبا ٹائم نہیں صرف حاضری دی مجلس اون تھوڑے ٹائم وچ ذکر سناواں مختصر ٹائم وچ وطن والے دعا دی خاطر ایویں سونا کر کے ذکر سناواں جیویں ذکر دے وارث سنے زاکر ہی وہ ہوندا ہے جے کو کچھ وقت دا پتہ لگے بابا تے سا کو کچھ ال دعا ہے دھرتی دی دعا ہے سا کو زاکری دا پتہ ہی لگدا ہے ایڈی فٹ زاکری ہے جتھا پڑھوں جس ٹائم پڑھوں سارے واسطے مسئلہ ہی نہیں بڑھدا یہ صرف سا کو کچھ ال دی دعا ہے بابا تواری مومناں دی دعا ہے صلوات اچے آواز نال پڑھو سب تو پہلے دعا ہے مالک تورا سر اس مقدس مقام تے ٹرے قبول فرماوے بانیان دا پر خلوص ہے تمام بارم شہن شاہ اپنی بارگاہ قبول فرماوے مالک انہاں گھراں تے اپنی رحمتاں دا نزول فرماوے مالک تمام حاضرین دے گناہ معاف فرماوے مالک سر بارویں آقا دا جل ظہور فرماوے صلوات پڑھو میں ذکر پاک شروع کروں آواز ودھا بابا او تھوڑے ڈیمیج بابا صرف حاضری صلوات اچھی آواز نال پڑھو اعوذ باللہ من الشیطان اللجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اچھی صلوات صاحب تاج والمعراج سیدنا و شفیعنا بالقاسم محمد صلوات والا حسن المعصوم والا حسین المظلوم مقتول فی الارض کربلا یوم عاشورا اڈو وسدے بھی ستر قدم تے ویر مریندا بی بی در تو دے دی رہ
بسم اللہ فقط دعا دی خاطر حاضری ریا اس تیر قدم تے ویر مریندا بی بی دار توں دے دی رہے لکھوار یا کان دھیان دے پردے ہونے چاہ جا ڈو وس دے بین بھراواں دے او چٹے ڈی کو لوٹی پہ گئی ریا ستر قدم تے ویر مریندا بی بی دار توں دے دی رہے بسدے رہو ستر سننی ہے لاش بھرا دے یوں ویلے جڈا سر تو چادر لے بسم اللہ لکھ واریا گا نہیں کٹھے آئے ویر دی لاش دے آئی چپ کر کے خاک تے بہ گئی آئی لاش بھرا دے ویلے جڈا سر تو چادر لائے ایک بار پڑھیا اور اوڈی ڈھل گیا آخر ڈھویندا تے تلے خنجر نماز پڑھی گئی جے چادر دا نگران غازی اوہ ظلم دینا نال لہی بسم اللہ جائے چادر دا نگران غازی اوہ ظلم دینا نال لہی کان زخمی تو شام غریبا تھی دیاں دے پردے ہونے بھائی وہ سنن ہونے بیٹھے اس ٹائم ہر لاش کچاون پیو گیا آئیوں دی لاش کچا چاون دی گئی جدہ والی ہے حال کان زخمی ہو تو شام غریب تھی بسم اللہ او میرے وطن والے او ڈاوی ددی لتھے میڈیسن یتیم سنبھالنا شروع کی دے اچا وین کر کے آدھی اجڑ گئی میری معصوم کن گئی نال لٹبے تو آواز آئی سیدا دے نا پوجیں